الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل. آمنت بالله صدق الله العظيم. ہن ابرا دا کچھ حال سناواں اپنے بھائیاں تائیں کیویں ہلاک کیتا رب اسنوں دتیاں سخت سزائیں. بیت اللہ دی عزت سن سن اسنوں غصہ آیا. نقلی کعبہ یمن دے اندر اس نے ایک بنایا. دل وچ سوچیا میں ہن جا کے اصلی کعبہ ڈھاواں. دل وچ سوچیا میں ہن جا کے اصلی کعبہ ڈھاواں. پھر آمن گئے لوکی ایتھے میں وی عزتاں پاواں. پھر کعبہ ڈھاون کارن اس نے کیتی جلد تیاری. 20,000 ہے فوج اس دی ہاتھی بندیاں ساری. فوجی آکھن دیر نہ لائیے جٹ پٹ کعبہ ڈھائیے.
حکم تیرا سر متھے یوتے اپنا زور وکھائیے پھر ہاتھیاں نو جد ٹورن لگے ہاتھی ٹردا نہ کوئی مشکل بن گئی فوجیاں تائیں مرضی رب دی ہوئی او چڑیاں کولوں باز مراوے او چڑیاں کولوں باز مراوے تے کیڑی کولوں ہاتھی جو چاوے کرے کراوے مر گئے ابرے ساتھی ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درود و سلام امام الانبیاء امام الخدا امام کائنات امام اعظم آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دے حبیب تساں اور میرے پیر و مرشد خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون میرے دوستو بھائیوں بزرگوں قابل احترام عزت لائق اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ اندروں نکال کے اپنے پاک اور مقدس کار اندر جمع ہو کے اپنے وقت نو قیمتی بنان دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالی ساڈا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ ساڑیاں کمیاں کوتاہیاں دور فرما کے سانو نیک اعمال کرن دی توفیق نصیب فرمائے نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ فرماندے نے اے میرے محبوب پیغمبر کیا تسی ابرا کافر دا اور انہاں پرندیاں دا حال نہیں سنیا انہاں لوکاں دے کولوں کہ انہاں دے نال اللہ تعالیٰ نے کس طرح دے نال انہاں نو اللہ نے تباہ و برباد فرمایا جو ارادہ لے کے آیا بیت اللہ نو گران دا توجہ کرنا غور کرنا میرے پیغمبر تو پہلاں دے حالات بیت اللہ دے یہ جڑا ابرا کافر ہے نا یہ حبشی جڑا نجاشی جڑا بادشاہ ہے او دے ماتحت کمانڈر ہے اور دوسرا کمانڈر ہے اربات یہ دو کمانڈر نجاشی بادشاہ دے سن ہویا انج بھی یمن دے اندر نصرانی مسلمان سن محبوب تو پہلا نصرانی مسلمان یمن دے اندر تے ایتھے ایک مشرک بادشاہ سی اس بادشاہ نے آ کے حملہ کیتا یمن تے یمن تے آ کے 20,000 تو زیادہ نصرانی مسلمان سن جنہاں نو قتل کیتا شہید کیتا اور پھر انہیں اپنی حکومت جمائی یمن دے اندر بعض عورتاں بچے بزرگ ایدی قید اندر آ گئے بول نہیں سکدے کچھ کر نہیں سکدے ایک آدمی دوڑ دیاں شاہ روم دے کول پہنچیا انہوں شکایت کی تھی کہ اس طرح ساڑھے تے ظلم ہو رہے ہیں مسلمانہ تے شاہ روم نے نجاشی بادشاہ والے پیغام دیتا کہ یمن تے چڑھائی کرو فوج بھیجو اس بندے دے نال اور یمن نو دوبارہ واپس لے آ جائے توجہ کرنا غور کرنا میری دلی دعا ہے جو کچھ میں بیان کراں تساں احباب سماعت فرماؤ اللہ پاک میرے سمیت اسا ساریاں نو عمل دی توفیق نصیب فرمائے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا مالک کائنات فرماندے نے الم ترى کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل
وأرسل عليهم طيرا أبابيل۔ اللہ رب العالمین اعلان فرمان دینے، اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء والی بطحا بدر الدجا شمس الضحا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کیا توانو ہاتھی والے ہم دے حالات معلوم نہیں؟ اللہ تعالیٰ نے ہاتھی والے نو کس طرح ہلاک فرمایا، کس طرح تباہ و برباد فرمایا۔ توجہ کرنا، غور کرنا۔ اس طرح ہویا کہ یمن دے اندر نصرانی لوگ کلمہ پڑھنے والے اللہ تعالیٰ دے سامنے چکن والے انہاں تے ذو نواس بادشاہ نے اے مشرک بادشاہ وے انہیں آ کے حملہ کر دیتا یمن دے اندر۔ یمن دے مسلمان جو 20,000 تو زیادہ تعداد ہے انہاں تے حملہ کر کے انہاں نو جناب نہ شہید کر دیتا وے۔ ایک بچن والا دوڑ دیاں شاہ روم دے کول پہنچیا، انہیں آکھیا روم دیا بادشاہ اسی ہلاک ہو گئے، اسی تباہ و برباد ہو گئے، ساڑھے نوجوان ختم ہو چکے نے، اور ساڑھے تے جڑا حملہ کرنے والا بادشاہ ذو نواس ہے انہیں ساڑھیاں عورتاں تے ساڑھے بچیاں تے ساڑھے بزرگاں تے انہیں اپنا جناب نہ حکومت جما لئیے، زمینہ تے بھی قبضے ہو چکے نے، مکانہ تے بھی قبضے ہو چکے نے، علاقے تے بھی قبضے ہو چکے نے۔ اگر ہو سکے تے ساڑھی مدد کی دی جائے۔ شاہ روم نے پیغام بھیجیا وے حبشہ دے بادشاہ وال، آکھیا حبشہ قریب یمن تو لہذا حبشہ دے بادشاہ نو پیغام دیتا انج کرنا اس بندے دے نال فوجاں چڑھا دے اور یمن دے بادشاہ نو ختم کر دیتا جائے، دوبارہ حکومت نصرانیہ دی لیندی جائے، نصرانیہ دی حکومت دوبارہ آ جائے گی۔ انج کر کے پیغام دیتا گیا۔ جدو پیغام پہنچے جناب نا حبشہ دے بادشاہ دے کول انہیں دو کمانڈروں بلایا، ایک دانا اربا دے دوسرا دنام اربا، دوسرا دنا ابرا گئے وے، ابرا نو بلایا تے اربات نو بلایا، دونوں کمانڈروں نو فوجاں دیتیاں نے، سارے حالات تو آگاہ کر دیتا وے۔ اے دونوں فوجاں چڑھائی کر دیاں نے، اے دونوں کمانڈر چڑھائی کر دینے یمن تے چڑھائی کی دیئے، اس بادشاہ نو بھی شکست دے چھڑی، اے دیاں فوجاں بھی ختم کر دیتیاں، دوبارہ حکومت آ گئی ہے، لیکن اے دے تے قبضہ حبشہ دے بادشاہ دا ہو گیا، جنہیں بھیجیا وے ابرا تے اربات نو، اربا تے جناب نا اربات تے ابرا کافر، انہاں دونوں دی حکومت آ گئی ہے۔ جدو یمن دے اندر دونوں دی حکومت آ گئی ہے، حکومت چل دیاں اجے 2-3 سال ہی گزرے نے، آپس اندر اختلاف ہو گیا۔ آپ دیکھ دیو نا دنیا دے اندر بھی جتنے ملک نے، کوئی ایسا ملک نہیں ہے جس ملک دے 2 بادشاہ ہوں، کوئی ایسا ملک نہیں ہے جس ملک دے ایک وقت اندر 2 وزیر اعظم ہوں، کوئی ایسا ملک نہیں ہے جس ملک دے اندر ایک وقت اندر 2 وزیر اعلیٰ ہوں۔ وجہ کیا ہے؟ دونوں دا اختلاف ہوئے گا، ایک کہے گا میں انج کرنے، دوسرا کہے گا میں انج کرنے۔ ایک ملک واسطے ایک بادشاہ پسند کر دے ہو، اپنی ذات واسطے درد خدا کیوں پسند کر دے ہو؟ ایک ملک واسطے ایک بادشاہ پسند کر دے ہو، 2 بادشاہ نہیں ہونے چاہیے۔ اگر پی ٹی آئی دا ایک بادشاہ ہوئے صدر ہوئے، دوسرا بادشاہ نون لیگ دا ہوئے، اختلاف ہو جائے گا۔ ایک کہے گا میں فلاں علاقے نو گرانٹ دینی ہے، دوسرا کہے گا میں فلاں علاقے نو گرانٹ دینی ہے، لہذا ایک بادشاہ ٹھیک ہے۔ اسی وجہ تو اللہ فرماتے ہیں اگر 2 خدا ہوندے، ایک کہندا میں بارش پانی ہے، دوسرا کہندا آج بارش نہیں پانی، ایک کہندا فلاں نو پتر دینے، دوسرا کہندا نہیں تھی دینی ہے، ایک کہندا فلاں نو امیر کرنا ہے، دوسرا کہندا نہیں غریب کرنا ہے۔ اگر 2 خدا ہوندے تے زمین و آسمان دا نظام تباہ ہو جاندا۔ ایک خدا ہے، ایک حاجت روا ہے، ایک مشکل کشا ہے، جتھے 2 بادشاہ قومن تے رزلٹ کی نکل دے۔ اے یمن اندر 2 بادشاہ نے، ایک دا نام اربا دے، ایک دا نام ابرا دے۔ یہ جدو چند سال ہی گزرے نے، ایک اپنی مرضی کرنا چاہتا دے، دوسرا اپنی مرضی کرنا چاہتا ہے، اختلاف بڑھدیاں بات جنگ تک چلی گئی ہے۔ ایک آخد ہے میں بادشاہ ہاں، دوسرا آخد ہے ایک آندا میں تینوں نہیں مندا، دوجا آندا میں تینوں نہیں مندا۔ اس لیے اللہ نے آکھے قل هو اللہ احد، وہ پوری کائنات دا بادشاہ ایک ہے، کلا ہے۔ اگر 2 ہوندے تو انہاں وچ بھی اختلاف ہوندا، ایک آکھدا میں خدا ہاں، دوجا آکھدا سبحان اللہ۔
میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. اے دونوں بادشاہاں دے درمیان اندر دونوں بادشاہاں دے درمیان اندر اختلاف ہو گیا. اختلاف بڑھدیاں ملک دے حالات اتنے خراب ہو چکے نے. 50% لوگ ایک سائد دے 50% دو لوگ دوسری سائد دے. آپس اندر جنگ شروع ہو گئی ہے. تلواراں اٹھا لیاں گئیاں نے. دن طے کر لیا گیا وے. ابراہ نے آکھیا فلاں دن جنگ کران گے. اربات نے آکھیا میں تیار ہوں. اپنی فوجاں تیار کر لیاں. اپنے لشکر تیار کر لینے کیونکہ دو بادشاہ ایک دوجے نو پسند نہیں کر دے. جدو میدان اندر آگے میدان جنگ اندر آپس اندر لڑنے واسطے تیار ہو گئے نے. ابرا قریب آیا اربات نو بلایا. آکھیا اے اربات ایسی کیوں اپنی فوجاں مرانا چاہنے ہو؟ کیوں اپنا علاقہ تباہ کو برباد کرنا چاہنے ہو؟ انج کرنا تو تے میں لڑ پینے ہوں. تو تے میں جنگ کرنے ہوں. جڑا ہلاک ہو گیا دوسرا جڑا بچ جائے گا حکومت او دی ہوئے گی. فوجاں او دیاں ہون گیاں. علاقہ او دا ہوئے گا. جدو آپس اندر لڑن لگے نے ادو اربات نے آکھیا ابرا حملہ کر. پہلے حملہ تو کرے گا. ابرا نے آکھیا نہیں تو اپنا شوق پورا کر لو. پہلے حملہ تو کر. اربات نے حملہ کیتا وے. ابرا کافر دے سر اندر تلوار لگی ہے. اے سر دے اندر بھی گہری چوٹ آ گئی ہے. چہرے تے بھی گہرا زخم آ گیا وے. اے لب بھی کٹ دیتے گئے نے. انج کر کے ابرا زمین تے گر گیا. جدو ابرا زمین تے گریا وے اربات دوسرا حملہ کرنے لگ گئے. ایدہ نوکر غلام دوڑ دیاں آیا. ابرا کافر دا غلام دوڑ دیاں آیا. انہی اچانک تلوار مار کے ارباب دا سر قلم کر دیتا وے. جدو ارباب دا سر قلم کر دیتا وے ارباب ختم ہو گیا. ابرا دا علاج شروع ہو گیا وے. چند دنہ دے بعد ابرا کافر بھی بچ گیا. جدو ابرا کافر بچ گیا یمن دیاں فوجاں بھی دے ماتحت ہو گئیاں. یمن دا علاقہ بھی دے زیر تحت ہو گیا. یمن دے لوگ بھی انہوں بادشاہ منن لگے. بڑا بہادر ہے بڑا دلیر ہے. اے ہوئی خبر حبشہ دے اندر پہنچی ہے. جدو حبشہ دے بادشاہوں پتہ چلے آوے انہوں بہت زیادہ غصہ آیا. انہیں لیٹر لکھے آوے. انہیں آکھیا دونوں بندے میں پیجے سن میری فوج دے کمانڈر سن. اگر حالات خراب ہو گئے سن انہوں چاہی دسی پہلے مینوں آگاہ کر دے. انہوں مینوں نہیں دسیا. آپس دے اندر جنگ شروع کر دیتی ہے. اور جناب اربات مر گیا وے. ابرا بچ گیا وے. انہیں لیٹر لکھیا ابرا کافر دی طرف. یہ لیٹر آیا تے ابرا نے کھولیا. ایدے تے لکھیا وے اے ابرا مینوں تیرے حالات دا پتہ چلے آوے. تو اربات کمانڈر نو ختم کر دیتے. ایدہ سر قلم کر دیتا وے. تو یمن تے حکمرانی شروع کر دیتی ہے. میرا انتظار کر میں بہت جلدی آواں گا. بہت بڑی فوج لے کے آواں گا. میں تیری فوج دا تیس نیس کر دیاں گا. میں تیرا سر قلم کر کے اے تیرے سر دیاں زلفاں یمن دی مٹی اندر ملا دیاں گا. مینوں اللہ دی قسم ہے میں تیرا سر قلم کراں گا. مینوں اللہ دی قسم ہے میں تیریاں زلفاں یمن دی مٹی دی اندر یمن دی خاک اندر ملا دیاں گا. جدو ابرا نے لیٹر پڑھیا دے ابرا کافر ڈر گیا. انہیں دوبارہ لیٹر لکھے آوے. انہیں آکھیا بادشاہ میرے کلو غلطی ہو گئی ہے. میرے کلو گناہ ہو گیا وے. اگر چاہو تے سزا دے دے وہ بہترے وے مینوں معافی دے دے وہ. ایدے بدلے اندر میں تواڈے نال بہت زیادہ وفاواں کراں گا. بہت زیادہ پیار کراں گا. انہیں ایک تھیلی لئیے. اس تھیلی دے اندر یمن دی مٹی پا دیتی. اپنیاں زلفاں دے بال کٹے نے. اس زلفاں دے بال کٹ کے اس مٹی اندر ملا دیتے نے. نال تحفے تے پیجے نے. لیٹر لکھے آوے حبشہ دے بادشاہ تو قسم اٹھائی سی میں ضرور حبشہ دے اندر آواں گا. میں تیرا سر قلم کراں گا. میں تیرے سر دیاں زلفاں مٹی دی اندر ملا دیاں گا. تے تینوں آن دی لوڑ نہیں ہے. میں آپ ہی اپنے بال کٹ لینے. میں آپ ہی یمن دی مٹی اٹھا لئیے. اے دے اندر میں اپنے بال سڑ دیتے نے. میں خود ہی اپنے سر اندر مٹی پا لئیے. لہذا توانوں جنگ دی لوڑ. یہ تو پتہ چلتا ہے بھی بندہ بڑا چلاک سی. بڑا ہوشیار بندہ سی. انہیں آکھیا بادشاہ نے جو قسم چکی ہے تیری قسم پوری کیویں ہوئے گی. انہیں تے اپنی قسم پوری کرنی. انہیں لیٹر لکھیا بادشاہ تیری قسم پوری ہو گئی. تو قسم چکی سی میرے سر دے وال یمن دی مٹی چ ملائے گا. تے میں آپ ہی یمن دی مٹی بھی بھیج رہا ہاں تے اپنے سر دے وال بھی یہ دے وچ ملا کے بھیج رہا ہاں تاکہ تہاڈا غصہ ٹھنڈا ہو جائے. بادشاہ نے جدوں لیٹر پڑھیا تے نال نوٹو ویکھے. نوٹو آ پیسے جڑے نا بڑیاں دا موڈ بدل دیندے نے.
تسی جاؤ نا تھانے چ کوئی بندہ پھڑیا جائے تے تھانے جاؤ تھوڑی گل ہی نہیں سن گے بالکل بھی تسی آکھو جی میں فلاں ڈی سی دا پتر ہاں میں فلاں دا بیٹا میرا فلاں تعلق ہے نا وہ کہن گے جڑا بندہ پھڑے نو تے سزائے موت ہونی انہیں تے چھٹنا ہی نہیں انہیں تے اے بھی کیتا اے بھی جڑا نہیں کیتا وہ بھی کہن گے کوئی انج ڈران گے بھی سننے والا پہلے تو کوشش کرتا ہے میں ہی ہوڑی جی نس جاواں کہ مینوں ہی یہ محبت دے اندر نہ واردات دوجا حوالات چ نہ پا دین تے جے انج نہیں تے پھر انہوں ٹھنڈیاں کرن دا طریقہ ہوندا ہے بھی انہاں دے قریبی کیڑا سپاہی ہے جڑا قریبی انہاں دی مٹھ وچ بابا قائد اعظم پڑھا دے اے بابے نو کنے سال ہو گئے کنیاں صدیاں بابے نو کنے سال ہو گئے نے فوت ہویاں تے اج بھی بابے دا روح ہے صرف انڈیا تے نہیں انگریزاں تے نہیں ساڑے مسلمان دے تھانیاں تے کچہریاں بھی او دا روح ہے ساڑی نہیں منی ساڑے پیو دادے دیاں بڑیاں سفارشاں نہیں بابا جی پھڑایا اللہ جی جناب مہربانی کرو انہاں کہا شام نو ہی آ جائے گا کہ وہ سزائے موت والا کھاتا ہی ختم ہو گیا بڑی پاور ہے تے اے جڑا براسینے نے بہت نوٹ بھیجے تحفے بھیجے تے جدو نجاشی نے ویکھیا خوش ہو گئے واہ جی کیا بات ہے نہیں یہ تے اپنا ہی بندہ ہے یہ تے پولیس والے امی کر دیں پھر اگے ایسے چنوا دیں جناب یہ اپنا ہی بندہ ہے انہوں بھی سمجھ آ جاندی یہ اپنا نہیں یہ قائد اعظم دا بندہ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا ابرا کافر نے لیٹر لکھیا بادشاہ وا تسی فلاں تاریخ نو آنا ہے تواڈے آن تو پہلا تواڈا بہترین مجسمہ میں یمن دے اندر لگا دیواں گا ایسا مجسمہ ہوئے گا لوگ اودی پوجا کرن گے ابرا کافر نے انج کر کے نجاشی بادشاہ نو خوش کیتا تے بادشاہ نو خوش انج کیتا وے انہیں یمن دے اندر ایک بیت اللہ دی طرح گھر بنایا جویں بیت اللہ وے ایویں گھر بنایا اے دیتے جناب نا اس بادشاہ دی شکل بنا کے او دا بت بنا کے کھڑا کر دیتا وے لوکاں نو آکھیا بیت اللہ نہ جایا کرو حج کرنا تے تھے کرو عمرہ کرنا تے تھے کرو مگر کسی نے دی گل نہ منی کوئی بندہ بھی دی آکھی نہ لگیا بڑا غصہ آیا وے ایک رات انج ہویا کوئی دو بندے آئے یا ایک بندہ آیا آ کے جڑا انہیں بیت اللہ دے مقابلے اندر گھر بنایا سی بیت اللہ دے مقابلے اندر کعبہ بنایا سی بیت اللہ دے مقابلے دے اندر عبادت گاہ بنائی سی ایک بندہ آکے تے پیشاب کر کے چلا گیا جدو صبح ہوئی انہوں پتہ چلے آوے انہوں بہت زیادہ غصہ آیا انہیں آکے شاید قریشی آگئے نے انج دا کم قریشی کر سکتے نے کیونکہ میں بیت اللہ دے مقابلے اندر ایک گھر بنایا سی اے دی تسلیل کرنے واسطے اے دی بے حرمتی کرنے واسطے انج کیتا وے لہذا میں انج نہیں جانا میں انج کراں گا بہت بڑا لشکر لے کے جاواں گا جڑا بیت اللہ وے بیت اللہ مکہ مکرمہ دے اندر اس بیت اللہ نو گرا دیاں گا مکے شہر نو تیس نیس کر دیاں گا تاکہ جمینہ میرے گھر دی بے حرمتی کی دیئے ایویں میں رب دے گھر دا بھی نام و نشان ختم کر دیواں انہیں پیغام دیتا وے فوجاں تیار ہو گئیاں نے جدو فوجاں تیار ہو گئیاں نے ادھر راستے دے اندر مسلمانوں نو پتہ چلے آؤ نصرانیوں نو پتہ چلے آوے ابراہیمیوں نو پتہ چلے آؤ آ رہے آوے ابرا کافر بیت اللہ گران واسطے راستے اندر بڑیاں فوجاں دا مقابلہ ہویا بڑے دستیاں دا مقابلہ ہویا دے مگر ابرا کافر 20,000 دی فوج لے کے آ رہے ہیں 20,000 دی فوج لے کے آ رہے آوے انہیں بڑے مسلمانہ دا قتل عام کی داوے انہاں دے مال نو لوٹ لے آؤ مال غنیمت جمع کر لے آؤ چل دیاں جدو بیت اللہ دے قریب آیا انہیں اپنے ڈیرے لگا لینے تے جڑے جناب نا مکے دے لوگ سن انہاں دے جتنے بھی جانور چراگاہ دے اندر سن انہاں جانوران بھی پکڑ لے آؤ انہاں جانوران بھی پکڑ لے آوے انہاں جانوران بھی لوٹ لے آؤ مکے اندر خبر پہنچیے ابرا کافر دا لشکر قریب آ چکے آوے ساڑھے جانور بھی انہیں اپنے قبضی اندر لے لینے اور ابرا کافر نے پیغام دیتا مکہ مکرمہ دے اندر مکے دے اندر کون سردار ہے پتہ کیتا جائے پتہ چلیا مکے دے اندر عبد المطلب سردار ہے آکھے عبد المطلب نو بلایا جاوے جدو عبد المطلب نو بلایا گیا آکھیا اے عبد المطلب پہلے تے ابرا بیٹھا سی تخت دے اوپر جدو عبد المطلب آیا وے ادھا رو بھی اتنا دراز کا دے لال سرخ چہرہ وے بڑا خوبصورت دے بڑے روب والی شکل ہے جدو انہی ابرا نے ویکھیا ڈر گیا خوف دل اندر پیدا ہو گیا اتنا کٹیل جوان سردار ہے ادھے لوگ کتنے جوان ہونگے ادھیاں فوجاں کنیاں طاقتوار ہونگیاں ادھے نات تمیز نال گل کرنا پے گی لہذا ابرا کافر تخت اترے آدھے انج دسترخوان لگایا ادھے تے فروٹ وغیرہ رکھ دیتے نے کھانا لگا دیتا وے ایک طرف عبد المطلب بیٹھ گیا ایک
طرف ابرا کافر بیٹھ گیا آکھیا میں یمن دا سردار ہاں تو مکہ دا سردار ہے میرے نال ڈیل کرنا میں بیت اللہ گران آیا ہاں دس تو اگر تیرا کوئی مطالبہ ہے تے کر لا ورنہ میں بیت اللہ گرا دینا وے عبد المطلب تھوڑی دیر انتظار کرتا رہا انتظار کرن دے بعد بولے آکھیا میرا مطالبہ اے وے میرے 200 اٹھ تو پکڑ لینے چراغ آدیں دروں میرے اٹھ واپس کر دے میرے اٹھ واپس کر دے ابرا کافر نو بڑا غصہ آیا انہیں آکھیا اے عبد المطلب میں تے تینوں بڑا سیانا سمجھدا سا میں تے تینوں بڑا جناب نا عقل مند سمجھدا سا جدو تو آیا نے تیرا روب میرے تے انج چھا گیا میں اپنا تخت چھڑ کے تیرے نال دسترخوان تے بیٹھ گیا حالانکہ میں آج تک کسی نال دسترخوان تے نہیں بیٹھا لیکن جدو تو بولے آوے تیرا ڈاری سارا میرے اندروں ختم ہو گیا ہے مینوں لگتا ہے تو اتنا عقل مند بندہ نہیں ہے اتنا باشعور بندہ نہیں ہے تینوں رب دے کار دی فکر نہیں ہے تینوں اپنی اٹھان دی فکر ہے اپنے جانوران دی فکر ہے حالانکہ جڑے مسلمان نے وہ تو بیت اللہ تو تن من دھن قربان کا دیں گے لیکن بیت اللہ گرام نہیں دیں گے یہ میں سوچ کے آیا سا یہ مال و متا تے دے دیں گے مگر بیت اللہ تے آنچ نہیں آ دیں گے اے عبد المطلب ہے تو تی اپنی اٹھ بیاں منگنا دے یہ دا مطلب ہے میں بیت اللہ تے حملہ کر دیں ماں انہیں آکھیا جی میں اٹھ اس وجہ تو بیاں منگنا ماں میں بیت اللہ دا مالک نہیں ہاں میں بیت اللہ دا مالک نہیں ہاں میں تے اٹھاں دا مالک ہاں مینوں میرے اٹھ جائی دینے میرے اٹھ واپس کر دے تے کوئی بھی کار والا اپنے کار دی بے حرمتی نہیں ہون دیندا مینوں میرے اٹھ جائی دینے تو جانے تے بیت اللہ جانے تو جانے تے بیت اللہ دا خدا جانے میں تینوں روکاں گا نہیں ابرا نے آکھیا پھر سن لا میرا ارادہ بچے قتل کرن دا نہیں ہے میرا ارادہ عورتاں نوں قیدی بنان دا نہیں ہے میرا ارادہ بزرگاں تے تلواراں چلان دا نہیں ہے میرا ارادہ تیرے جناب نا تیرے قبیلے دے جواناں نوں ضائع کرن دا نہیں ہے میرا ارادہ صرف بیت اللہ نوں گران دا دے لہذا میں 4 بڑے زنجیر لے کے آیا ہاں اور انہاں زنجیراں نوں بیت اللہ دیاں دیواراں دے نال باندھاں گا اور پھر انہاں زنجیراں نوں اپنے ہاتھیاں دے نال باندھیاں گا ہاتھیاں نوں ٹوراں گا بیت اللہ دیاں دیواراں انج کر کے ٹوٹ کے زمین تے گر جان گیاں تے بیت اللہ نوں میں گرا کے واپس چلا جاواں گا میں تواڈے جناب نا مال دا بھی نقصان نہیں کردا میں تواڈیاں جاناں دا بھی نقصان نہیں کردا اپنیاں جاناں بچا کے مکہ شہر چھڑ کے چلے جاؤ عبد المطلب نے آکھیا ٹھیک ہے شرط او ہوئی ہے میرے اٹھ واپس کر دے میرے اٹھ انہیں یار کیسا بندہ ٹکرے ہیں تو میں کہہ رہا میں بیت اللہ گرانا ہے تو کہہ رہے ہیں میرے اٹھ واپس کر دے میرا سوال ہو رہے تیرا جواب تے عبد المطلب نے آکھیا میں اٹھاں دا مالک ہاں بیت اللہ دا مالک جڑا مالک ہے وہ آپے تیرے نال کر لے گا مینوں فکر دی کیڑی لوڑ ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے یا دیوانیاں پروانے توجہ کرنا نبی پاک صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے والے انج کر کے میرے محبوب پیغمبر دے دادا عبد المطلب نو اٹھ حوالے کر دیتے گئے نے اے اپنی اٹھ لے کے چلا جاؤ عبد المطلب نے اٹھ لے نے چل دیاں بیت اللہ دے اندر آ گیا مکے دے لوگ انتظار کر رہے سن بچے تے جوان بزرگ انتظار کر رہے سن ساڈا سردار گیا وے کوئی نہ کوئی معاملہ حل ہو جائے گا کوئی نہ کوئی مسئلہ حل ہو جائے گا جدو عبد المطلب واپس آیا انہوں نے آکھیا اے عبد المطلب اپنی اٹھ لے کے واپس آ گیا میں یہ دا مطلب صلح ہو گئی ہے اور ابرا واپس چلا جائے گا عبد المطلب نے آکھیا نہیں ابرا واپس نہیں جائے گا ابرا بیت اللہ گرا کے جائے گا مکے دے مرد بھی رون لگ گئے عورتاں بھی رون لگ گئی بچیاں دیاں کھینچانسو آ گئے نے ابرا کافر دا سی مقابلہ نہیں کر سکتے اتنے جوان بھی ساڑے کول کوئی نہیں اتنے تیر بھی ساڑے کول کوئی نہیں اتنی تلواراں بھی ساڑے کول کوئی نہیں اسی ابرا کافر دا مقابلہ کر سکیے عبد المطلب نے آکھیا روندے کیوں آکھے بیت اللہ گر جائے گا آکھیا نہیں بیت اللہ نہیں گرے گا جویں اسی اپنے گھراں دی حفاظت دا ذمہ لے آوے اللہ سونے نے بھی اپنے گھر دی حفاظت دا ذمہ لے آوے رب جانے تے او دا گھر جانے انج کرو نا اگر اپنی جاناں بچانا چاہندے ہو اپنا مال و متا بچانا
چاہتے ہو اے بیت اللہ چھڑ دے وہ تے پہاڑاں دی طرف نکل جاؤ انج لوگ دوڑ پینے کوئی غار ہرا دی طرف دوڑ پینے کوئی غار سور دی طرف دوڑ پینے پہاڑاں دی طرف لوگ دوڑ پینے اپنے بچے نال لینے عورتاں نال لیاں نے بزرگ نال لینے اپنا سونا چاندی زیورات نال لینے انج کر کے جناب نہ اپنے جانور نال لینے تے بیت اللہ چھڑ کے جا رہے نے ادھر بیت اللہ چھڑ کے نالے لوگ روئی جا رہے نے نالے بیت اللہ جیسی عظیم جگہ چھڑ کے جا رہے نے ادھر ابرا کافر بھی منظر بیخ رہے آوے بڑا مسکرائی جا رہے ہیں آج بیت اللہ خالی ہو جائے گا آج لڑن دی لوڑ نہیں پے گی آج جھگڑن دی لوڑ نہیں پے گی میری فوج بھی بچ جائے گی میرے ہاتھی بھی بچ جان گے میرا سامان بھی بچ جائے گا بیت اللہ بھی آسانی نال گر جائے گا جدو سارے لوگ بیت اللہ چھوڑ کے جا رہے نے انج کر کے عبد المطلب نے مکے دے جڑے سب تو بزرگ لوگ سن زیادہ عمر دے لوگ سن انہاں بزرگاں نو اپنے نال لے لیا چلدے ہیں بیت اللہ دے اندر آ گئے نے بیت اللہ دیاں صفائیاں کیتیاں نے خانہ کعبہ دی صفائی کر کے جدو بیت اللہ دے اندروں باہر جان لگے حجر اسود دا بوسہ کر کے واپس جان لگے نے انج کر کے بیت اللہ دے دروازے تے پہنچے نے دروازے تے پہنچ کے انج کنڈی کھڑکائیے کنڈی تے کنڈی کھڑکا کے آکھیا بیت اللہ دیا مالکا ابرا کافر آ رہی ابرا کافر تیرے گھر تے حملہ کر دے گا تیرے گھر نو گران دا ارادہ کر رہے آوے سونے مالکا کوئی بندہ بھی اپنے گھر نو اجڑن نہیں دیندا کسے دا گھر بھی اجڑ جائے تے او دے کولو برداشت نہیں ہوندا کسے دا گھر بھی کوئی گرانا چاہے تے کوئی گران نہیں دیندا تے دنیا والے ایک پاسے سونے ربا تو ایک پاسے آج تیرا گھر بیت اللہ گر جائے گا ابرا کافر دی بہت بڑی فوج ہے بہت بڑا لشکر ہے ان قریب بیت اللہ تے حملہ کرنے والا ہے بیت اللہ دیا مالکا اسی لڑ نہیں سکدے اسی مقابلہ نہیں کر سکدے اسی اے دے فوج نو روک نہیں سکدے اگر مقابلہ کرنا بھی چاہیے تے ختم ہو جاواں گے لہذا اسی تے جا رہے ہیں اپنا مال بھی لے کے جا رہے ہیں اپنے بچے بھی لے کے جا رہے ہیں اپنی عورتاں بھی لے کے جا رہے ہیں اپنے بزرگ بھی لے کے جا رہے ہیں بیت اللہ دیا مالکا تو جانے تے تیرا کار جانے تو جانے تے تیرا کار جانے اللہ بیت اللہ دیا حفاظتہ فرما اللہ بیت اللہ دیا حفاظتہ فرما انج 3 مرتبہ جملے دہرائے نے بیت اللہ دا دروازہ بند کر دیتا دروازہ بند کر کے عبد المطلب دیا سسکیاں بج گئیاں نے اے بزرگ زاروں کی تار روئی جا رہے نے نالے چلتے جا رہے نے نالے کہتے نے مالکا اگر ابرا نے حملہ کر دیتا اگر اج بیت اللہ گر گیا دین ابراہیمی تے عمل کون کرے گا ابراہیم دے دین تے عمل کون کرے گا پھر تے طواف کون کرے گا پھر تے حج کون کرے گا پھر اپنے گناہاں دیاں معافیاں منگن کون آئے گا اگر تیرے گھر نو اج گرا دیتا گیا تے میرے مصطفیٰ نے فرمایا سفید بزرگ دی جناب نا بزرگ دی سفید داڑھی دا بھی رب حیا کر دے اے مکے دے بزرگ سارے رون لگ گئے ادھر بزرگ روئی جا رہے نے ادھر پہاڑاں دیاں غاراں دے اندر بچے روئی جا رہے نے عورتاں روئی جا رہی نے اللہ جب بیت اللہ نو گرا دیتا جائے گا مال کے کائنات تے سارا مندر ویکھ رہے نے ابرام نے اپنی ہاتھیاں نو تیار کیتا اپنی فوجاں نو تیار کیتا عیاشی کیتی شراباں پیتیاں اپنے نال لیان والیاں عورتاں نو نچایا پنگڑے پائے تے جشن منایا اج بیت اللہ گر جائے گا جتے ساری دنیا آندی ہے شراب کباب کر کے اپنا سفر شروع کر لگاوے آسمان تو آواز آئیے الم تارا کیفا فعل ربکا بے اصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ آسمان تو غیبی آواز دی اے میرے ابابیل اے میرے ابابیل اے میرے ابابیل پرندیاں نے آکھیا جی سونے ربا کی حکم ہے جی خالقہ مالکہ کی حکم ہے فرمایا ابابیلو آج میرے بندے تے بیت اللہ چھڑ کے چلے گئے نے مکہ مکرمہ چھڑ کے چلے گئے نے اور نہ سمجھیا سی ابرا دا مقابلہ نہیں کر سکدے ابابیلو تسی میری چھوٹی جی مخلوق جے آج ذمہ داری تو آڈے تے بہت بڑی
بڑی ہے مالکا سی تیرے کس کام آئے اللہ سی تے تیری حقیر مخلوقا ربا سونے ساڑھے واسطے آرڈر کیوے اللہ فرماتے نے ابرا کافر لشکر لے کے آیا ہے 20,000 دا لشکر لے کے آیا وے میرے بیت اللہ نو گران واسطے میں رب نے فرشتیاں نو بھی حکم نہیں دیتا میں رب نے جنات نو بھی حکم نہیں دیتا میں رب نے اور مخلوقہ نے بھی حکم نہیں دیتا اگر سونا مالک چاندہ جنگلہ دیاں شیران نو ادھر دڑا دیندہ اگر سونا مالک چاندہ درندیاں نو سپاں نو تے ازدہاں نو حکم دے چھڑ دا اگر سونا مالک چاندہ آسمان تو جبرائیل میکائیل اسرائیل تے اسرافیل نو حکم دے دیندہ اگر سونا رب چاندہ پہاڑاں دیاں فرشتیاں نو حکم دے چھڑ دا اگر سونا رب چاندہ بستیاں اجاڑن والیاں فرشتیاں نو حکم دے دیندہ لشکر ہلاک کرن والیاں فرشتیاں نو حکم دے دیندہ اگر رب چاندہ آسمانہ تو پتھران دی بارش برسا دیندہ اگر رب چاندہ اتنی تیز آندھی بھیج دیندہ اے لوگ آندھی اندری تباہ و برباد ہو جاندے اگر سونا رب چاندہ آسمانہ تو اللہ آگ دا عذاب نازل کر دیندہ لیکن دنیا والیاں نو دسیا اے سارا مندر مکے والے بیخ لبڑ اسی جوانا اسی بڑیاں اسی اشرف المخلوقات اسی ڈر گیاں پر ابابیل نہیں ڈرے ابابیل نہیں ڈرے اللہ فرماتے نے وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرَ الْأَبَابِيلِ اے میرے ابابیلو جی سونے کیا ڈرے فرمایا آج ایک میرا کام کر دے وہ ابرا کافر بیت اللہ گران آ رہے آوے تے تو انو بیت اللہ بچان لی میں حکم جاری کر دیتے بیت اللہ بچان لی میں حکم جاری کیتے اللہ سونیاں اسی چھوٹیاں چھوٹیاں چڑیاں اسی چھوٹیاں چھوٹیاں تیریاں مخلوقاں بیت اللہ نو کمی بچاواں گے ابرا نو کمی ہلاک کراں گے اللہ فرماتے نے تین کینکر اٹھا لو ایک کینکر چون جندر دو کینکر اپنے دنیا پنجیاں دے اندر تین کینکر اٹھا لو کینکر سٹنا تو آڈا کام میں ایٹم بمب بنانا میں رب دا کام میں ابرا کہہ رہے آج میں بچ جانا ہے آج تے اگو راستہ ہی صاف ہو گیا ہے آج تے میں جانا ہی ہے بیت اللہ گرا کے واپس ٹر جانا ہے تے پوری دنیا تے قیامت تک لوگ یاد کرنگے او بیت اللہ جنو رب دا گھر آکھدے سن تے ابرا نہیں گرا دیتا سی تے دے گران دینا لوگ دے والو توجہ ہٹا کے جڑا میں یمن وچ گھر بنایا ہے او دا طواف کرنا شروع کر دیں گے لوگاں تے میرا روب تاری ہو جائے گا تے اس گھر دا روب تاری ہو جائے گا پر انہوں پتہ نہیں جدو رب کام لین تے آوے تے ابابیلا کل بھی لے لیں گے اسی تے انسان ہاں جدو رب کام لین تے آوے تے چھوٹیاں چھوٹیاں چڑیاں دی کی حیثیت کہ وہ انسان ویخ لین تے انسانہ دیاں بستیاں تو دور بسیرہ کر دیاں نے انسانہ دیاں بستیاں تو دور بسیرہ اتنا ڈر ہے لیکن جدو رب دا حکم آ جائے تے پھر ابابیلاں دے کینکر بھی ایٹم بمب بن جاندے نے کہ رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے اوے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے رب عاجز تے بے کس دیوی سن ہر جاتے دعا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے جدو رب نے خود ازمایا گا کمی صبر خلیل بکھایا گا جدو رب نے خود ازمایا گا کمی صبر خلیل بکھایا گا انہیں اگ نوی کر گلزار دیتا جے بچاوے تے آپ بچا سکدے انہیں اگ نوی کر گلزار دیتا جے بچاوے تے آپ بچا سکدے رب قادر مطلق ہر شے تے چڑیاں تو باز مراغت دے نمرود لعین دے نال بیتی کمی لنگڑے مچھر کمال کی تھی
نمرود نے بھی آکھیا جی ابراہیم اپنے رب نو آکھ میرے نال جنگ کر لوے، تے اللہ تعالی نے جنگ کرن واسطے مچھراں نو بھیج دتا۔ اے اودوں دے بھیجے نے ہن وی سکھ نال سون دیندے۔ نمرود لائن دے نال بیتی کیویں لنگڑے مچھر کمال کیتی، او دا سر اپنا تے جُتی اپنی ہتھی اپنے آپ مرا گھت دے، او دا سر اپنا تے جُتی اپنی ہتھی اپنے آپ مرا گھت دے، رب قادر مطلق ہر شیتے چڑیاں تو باز۔ اللہ اکبر۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا۔ اور ابرا کافر تیار ہے اپنے سپاہیاں نو فوجیاں نو تیار کر لے آوے، شراب کباب دی محفل ساری رات کردا رہیا، ساری رات کردا رہیا، تے فوجیاں نے آکھیا وے ابرا رات دے اندھیرے اندر بیت اللہ تے حملہ کر دینے آؤ، انہیں آکھیا نہیں رات دے اندھیرے اندر حملہ نہیں کرنا، راستہ صاف ہے، راستہ صاف ہے، اپنے نال کسی نے مقابلہ نہیں کرنا، رات نو حملہ کرنا، رات نو حملہ کرنا تے بزدلاں دا کام ہے، میں بزدل نہیں ہوں، میں تے یمن دے بادشاہ نو جناب شکست دین والا ماں، میں تے یمن دے بادشاہ نو ختم کرنے والا ماں، اپنے مقابلے اندر جڑا بادشاہ آیا او دا بھی سر قلم کرنے والا ماں، مینوں کسی میدان اندر شکست نہیں ہوئی، بار بار بندہ جتدا جائے تے غرور بھی آ جاندا ہے، تکبر بھی آ جاندا ہے، پھر او کسی گل نو کچھ نہیں سمجھدا، اچانک ایسا حملہ ہوندا ہے کہ بندے دی سوچ اندر بھی نہیں ہوندا، وہم و گمان اندر بھی نہیں ہوندا، بار بار جتن والے ہو فٹ بال اندر، کبڈی دی اندر، کرکٹ دی اندر غرور تے تکبر نہ کریا کرو، اپنے رب دا شکر ادا کریا کرو۔ اے ابرا نے غرور تے تکبر کیتا میں ہر میدان اندر جتے آواں، اینے میدان جت گئے آواں، اج کیویں ہار سکنا، اج کیویں شکست ہو سکدی ہے، اے جدو جناب نا انج کر کے تیاریاں بٹیاں نے تے جدو آ رہے سن بیت اللہ وال، راستے دے اندر جدو انہاں دے لوکاں نے حملہ کیتا اور ایک علاقے دے لوکاں نو قتل کر دیتا، اس علاقے دے سپاہ سالار نو قیدی بنا لیا سی، ابرا کافر نے اس وجہ تو قیدی بنایا سی کیونکہ انہوں بیت اللہ دے راستے دا پتہ نہیں سی ہے، اس بندے نو بیت اللہ دے راستے دا پتہ سی، انہوں آکھیا تو سانو بیت اللہ دا راستہ دسے گا، اور جدو یہ بندہ قیدی دے نالے جدو بیت اللہ تے حملہ کر لگے نے، اے بندہ دوڑ دیاں آیا، سارے ہاتھی تیار نے بیت اللہ تے حملہ کرنے واسطے، سارے فوجی تیار نے بیت اللہ تے حملہ کرنے واسطے، اے بندہ جنوں قیدی بنا کے لے آئے سن، اے دوڑ دیاں آیا، انہیں ہاتھی دا کان پکڑیا، اے دے کان نو 2-3 دفعہ چنجوڑ کے دے کان اندر گل کیتی ہے، آکھیا اے ہاتھی اج تیرے کلو بیت اللہ گرام دا کام لے آ جائے گا، اے ہاتھی اج تیرے کلو اللہ دا کار گرام دا کام لے آ جائے گا، اے ہاتھی اج تو اس رب دے گھر تے عملہ کرن جا رہے ہیں جس رب نے تینوں پیدا کیتا ہے، جس رب نے تینوں خوراک دی ہے، جس رب نے تیرا جسم بنایا ہے، جس رب نے تیرا وجود بنایا ہے، پوری کائنات جدا ذکر کر دی ہے، بہتر اے وے اپنے رب دے نافرمانی نہ کری، اپنے مالک دی نافرمانی نہ کری، اپنے رب نو ناراض نہ کری، ہاتھی اگے نہ جائیں واپس چلا جائیں، اگے نہ جائیں واپس چلا جائیں، اتنی گل کہہ کے بندہ دوڑ پیا، اے بھی پہاڑاں دی طرف چڑھ گیا، ابرا کافر نے ہاتھی نو توڑے ہے، اے ہاتھی تڑن دی بجائے زمین تے بیٹھ گیا، جدو بڑا ہاتھی زمین تے بیٹھا، اے دے نال دے ہاتھی بھی زمین تے بیٹھ گئے نے، انہاں نو اٹھان دے نے مگر اٹھ دے نہیں، ماری جا رہے نے مگر اٹھ دے نہیں، ہائے ہائے جانور بھی اپنے رب دے اتنے فرما بردار نے، جانور بھی اپنے اللہ دے اتنے تابعدار نے، اے نوجوانوں جامعہ تعلیم القرآن اندر آنے والے ہو، میں تے تو اپنے اللہ دے کنے فرما بردار ہاں، اسی اپنے رب دے کنے آنکھی رگنے ہاں، اسی کوئی ایسی جگہ نہیں جتھی اپنے رب دی نہ فرمانی نہ کیتی ہوئے، کوئی ایسا میدان نہیں جتھی اپنے اللہ نو ناراض نہ کیتا ہوئے، اس رب نے تے 30 پاریاں دا قرآن مصطفیٰ دے سینے تے نازل کیتا تے سانو سمجھنا آئی، تے اس بندے نے کوئی بہت زیادہ صورتاں نہیں سنائیاں، بس کان اندر اتنا ہی آکھے اے ہاتھی تیرا رب تیرے نال ناراض نہ ہو جائے، اپنے رب نو ناراض نہ کر
کر بیٹھی تے جانور نو بھی سمجھ آ گئی مینوں پیدا کرنے والا سونا رب ہے، مینوں رزق دین والا سونا رب ہے، مینوں جناب نہ کھلان پنان والا سونا رب ہے، میری نسل اگے چلان والا سونا رب ہے۔ مگر ابن آدم نو سمجھ نہیں آئی کہ کھلان والا کون ہے، پلان والا کون ہے، اولاد دین والا کون ہے، کرنی پرنی والا کون ہے۔ ہاتھی جانور سی مگر سمجھ آ گئی، اور ماری جا رہے نے، مار مار کے زخمی کر دیتا، مگر ہاتھی بیت اللہ وال نہیں چل رہے، اینا دا رخ یمن دی طرف کیتا، ہاتھی اٹھ کے دوڑنا شروع ہو گئے، اینا دا جناب رخ مشرق دی طرف کیتا، ہاتھی دوڑنا شروع ہو گئے، شمال و جنوب دی طرف کیتا، ہاتھی دوڑنا شروع ہو گئے، پھر اینا دا رخ بیت اللہ وال کیتا، جویں بیت اللہ وال رخ کیتا ہے، ہاتھی پھر زمین تے بیٹھ گئے نے، بیت اللہ وال قدم نہیں اٹھان دے، بیت اللہ وال قدم ہی نہیں چک دے، نظرہ بھی چکائیاں نے تے ہاتھیاں دی اکھاں میں آنسو بھی جاری نے، اج کس کم واسطے اتنا سفر کرایا گیا ہے، نالے روئی جا رہے نے، اینا زخماں دی وجہ تو، اینا دی مار مارن دی وجہ تو، نالے بیت اللہ وال قدم ہی نہیں چک دے۔ اے تھوڑی ہی دیر گزری ہے، ابرا نے آکھیا چیلنج کرو، ہاتھی انوے تھی چھڑنے آ، پیدل سفر شروع کرنے آ، اجے اتنی ہی بات آکھی سی کہ وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّن سِجِّيلٍ۔ اتنی ہی بات آکی سی، اچانک ایک بہت بڑا لشکر آ رہے ہیں، بہت بڑا لشکر ہے، تے اینا دے کولو رب دیاں تسبیحات دی آواز آ رہی ہے، رب دیاں تسبیحات دی آواز، اتنا بڑا لشکر سی، حتیٰ کہ اینا لشکر دے اے بہت بڑے چھوڑ دی وجہ تو سورج دی روشنی بھی مدھم ہو گئی۔ جتھے جتھے دنیا چاواز گئی سی ابابیل علیہ، ہائے ہائے، آج پتہ ہے نا بیت اللہ سے کوئی حملہ کرے، کوئی باغی، کوئی کافر، کوئی انگریز، کوئی یہودی، کوئی بیت اللہ تے حملہ کرن دی کوشش کرے تے پتہ چل جائے بیت اللہ تے حملہ ہو رہا ہے، تے جتھے جتھے مسلمانہ دے ملکیں چاواز پہنچ دیئے، گھراں وچوں بچے بھی اٹھ کے ٹر پیں گے، گھراں وچوں بچے بھی ٹر پیں گے، بیت اللہ تے حملہ ہون دینا، بیت اللہ دی بے حرمتی ہون دینی، ابابیل بھی دنیا جتھے جتھے سن جویں پیغام ملیا، دنیا تے بڑی دور اللہ نے سمندر لاگے ہی رکھے سی تے فوجاں لاگے ہی بٹھائیاں سی کہ جدو بھی لوڑ پہ جب بندے روس جان یا نہ لڑ سکن تے میرے ابابیل تے ہون گے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پروانے توجہ کرنا، ابابیل آئے ابابیل، لیکن انہوں کسی چیز دا پتہ نہیں ہے، مگر حیران ہو گیا کہ آسمان سیاہ ہو گئے، آسمان سیاہ ہو گیا وے، اے چھوٹے چھوٹے پرندے کدھر آ رہے نے، اچانک انہاں پرندیاں نے انج کر کے اپنی چونجاں کھول دی دیاں، اپنے پنجے کھول دیتے نے، جدو اپنے پنجے کھول دیتے تے ایٹم بمب گرنا شروع ہو گئے، ایٹم بمب گرنا شروع ہو گئے، اگر کسی دے سار اندر لگدا ایدے جسم دے دو ٹکڑے ہو جاندے، اگر کسی دے بازو تے لگدا ایدہ بازو کٹ کے زمین تے گر جاندہ، اگر کسی دے قدم تے لگدا ایدہ قدم کٹ کے زمین تے گر جاندہ۔ میں انج کمانگا اے جناب نا انہا پرندیاں دے کول ایک کینکر نہیں سن، تلواراں سن، جتھے وجدیاں سن جسم دے ٹکڑے کر دیندے سن، اگر کسی دے ہاتھی دے وجدہ ہاتھی بھی اوتھی زمین تے گر جاندہ، انج کر کے عملہ کیتا، جدو منہ دے وچوں کینکر چھوٹے نے، نالی رب دیاں تسبیحاں شروع کر لیاں نے، جویں مجاہدین حملہ کرن انہاں کافراں تے نالی آواز آندی اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر، ابابیل نالے کینکر سٹ رہے نے، نالے کہندے ہون گے اللہ اکبر، اوے ابرا کافر تو بڑا نہیں ہے، اللہ اکبر، اللہ بڑا ہے، اللہ بڑا ہے، اے ابرا کافر تو طاقتور نہیں، اللہ اکبر، اللہ طاقتور ہے، اے ابرا کافر تیری فوج زیادہ نہیں، اللہ اکبر، اللہ دی فوج زیادہ ہے۔ انج کر کے ایک لشکر آیا، کینکر سٹ کے واپس جا رہے ہیں تے دوسرا دستہ آ رہے ہے، ایک دستہ واپس جا رہے ہیں کینکر چکن واتے، دوسرا دستہ کینکر لے کے آ رہے ہیں، ایک کینکر مار کے واپس جا رہے ہیں، تیسرا دستہ کینکر لے کے آ رہے ہیں، انہوں نے سنبھلن دا بھی موقع نہ ملیا، اے آپ بھی مر گئے، جانور بھی مر گئے، انہوں دے ہاتھی بھی ہلاک ہو گئے، اٹھ بھی ہلاک
ہلاک ہو گئے، حتیٰ کہ ابرا کافر دا بازو کٹ گیا، اے دونوں بازو کٹ گئے، پیر کٹ گئے، انج کر کے جناب دوڑ دیاں ڈگ دیاں ٹھیندیاں دور نکل گیا۔ ایک اور علاقے اندر گیا، انہوں نے پوچھیا اسی انتظار کر رہے ساں ابرا بیت اللہ گرا کے آئے گا، نالے روئی جا رہے ہیں، نالے دسی جا رہے ہیں لوگوں رب دا بیت اللہ ہے، اللہ نے اپنے گھر دی حفاظت کر رہی ہے، میرا کوئی فوجی بھی نہیں بچیا، میرا کوئی جانور بھی نہیں بچیا۔ جدو ساری داستان سنا چکے ہو، اچانک ابابیل کے دی تلاش اندر ہے، یہ دی تلاش اندر دے قریب آیا، انہیں آکے دے تے پھر کینکریاں سٹیاں، انج کر کے ابرا زمین تے گرے ہے، انہیں کینکریاں سٹیاں، کینکریاں دل تے لگیاں، ایدہ دل بھی ٹکڑے ٹکڑے ہو گیا۔ جدو دل بھی ٹکڑے ٹکڑے ہو گیا، ابرا کافر اوتھے ہی تباہ و برباد ہو گیا، اوتھے ہی مر گیا۔ اللہ فرماتے نے سونیا اے میرا گھر ہے بیت اللہ، جے لوگ اپنے گھراں دی حفاظت کر سکدے نے، میں رب اپنے گھر دی بھی حفاظت کر سکنا وا۔ جے لوگ اپنے گھر تے کسی نو حملہ نہیں کرن دیندے، میں رب اپنے گھر تے بھی کسی نو حملہ نہیں کرن دیندا۔ سونیا پتہ ہے انہاں دی کیفیت کی سی، الم ترى کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وَأَرْسَلَ عَلَيْهِمْ طَيْرًا أَبَابِيلَ تَرْمِيهِمْ بِحِجَارَةٍ مِّن سِجِّيلٍ فَجَعَلَهُمْ كَعَصْفٍ مَّأْكُولٍ۔ سونیا انج ہو گئے جدو میں رب نے انہاں تے ابابیلاں نو بھیجیا، پھر انہاں دی حالت انج ہو گئی سی جویں لوگ فصل تیار کردے نے، فصل پک جائے پھر او دے وچوں دانے کڈ لیندے نے تے باقی توڑی دی توڑی رہ جاندی ہے۔ میں رب نے انج ہلاک کر دیتا سی، روحاں نکل گئیاں، جسم دے ٹکڑے ٹکڑے ہو گئے۔ جدو فصل دے وچوں بندے دانے کڈدے نے تے باقی جڑا جناب نا باقی سٹا ہوندا ہے او دا ذرہ ذرہ ہو جاندا ہے، ایویں نہ لوکاں دے بھی ذرے ذرے ہو گئے۔ میں رب نے تباہ و برباد کر دیتا۔ میں مالک نے دسیا بیت اللہ تے کوئی حملہ نہیں کر سکدا، بیت اللہ نو کوئی گرا نہیں سکدا۔ اے پچھلے دناں دے اندر بھی اے 2-3 سالاں تو یمن دے لوگ اج بھی بیت اللہ دے خلاف نے، اج بھی بیت اللہ تے حملہ کرن دی کوشش کردے نے، کئی راکٹ داغ دے نے بیت اللہ تے، کئی حملے کردے نے، کئی طیارے چھڑ دے نے، اے تیاریاں تو بیت اللہ تے حملہ کرنواتے بڑی کوشش کر دینے، مگر اللہ نے مکے والے نو فوج ہی اتنی دیتی ہے، لوگ ہی ایسے دیتے نے کہ او کسے تے حملہ بھی نہیں ہون دیندے، اور یمن دے حملیاں نو روک رہے نے، یمن دے نال ایران دے حملیاں نو بھی روک رہے نے۔ ایرانی لوگ امریکہ نال تے پیار کر دینے، بھارت نال تے پیار کر دینے، مگر بیت اللہ دے نال پیار نہیں کر دے، بیت اللہ دے نال پیار نہیں کر دے۔ اے شروع تو بیت اللہ دے مخالف نے، آج بھی بیت اللہ دے مخالف نے، کل بھی بیت اللہ دے مخالف نے۔ یاد رکھو جو بیت اللہ تے حملہ کرنا چاہتے ہو، جناب نا مرکزی جمعیت اہل حدیث یوسف دا پیغام ہے، بیت اللہ تے کوئی بندہ رہتی دنیا تک حملہ نہیں کر سکتا۔ یاد رکھو انسان ہٹ جان گے لیکن اللہ دی ابابیل آج بھی موجود نے۔ ابابیل آج بھی تسی بیت اللہ دے اندر جاؤ، اللہ تانوں بیت اللہ لے کے جائے۔ جدو طواف کرنے ہاں پھر آوازاں دیاں نے، پرندیاں دیاں آوازاں، جدو نظرہ مارنے ہاں تھلے اسی طواف کر رہے ہاں، اوپر ابابیل طواف کر رہے نے۔ حالانکہ کتنے کائنات اندر پرندے نے، انہوں شمار کتنے پرندے نے شمار نہیں کیتا جا سکتا، لیکن مکے تو 2 پرندے نظر آنے، کبوتر نظر آنگے، ابابیل نظر آنگے۔ بیت اللہ حرم پاک اندر ویسے تو بہت سارے پرندے، حرم پاک اندر تو 2 پرندے نظر آنگے، یا ابابیل نظر آنگے یا کیوں؟ ابابیلہ نے بیت اللہ دی حفاظت کی تھی تے کبوتروں نے مصطفیٰ دی حفاظت کی۔ ابابیلہ دی ڈیوٹی کہ تسی ابراں نو اگے نہیں جان دینا، کبوتراں دی ڈیوٹی تسی ابو جہل نو غار وچ نہیں جان دینا۔ ابابیلہ نے 100% نمبر لے، اللہ نے آکھیا جاؤ بیت اللہ دی جگہ بھی تواڈے لئی ہے۔
تے جے پرندے کبوتراں نے مصطفیٰ دی حفاظت اندر 100% نمبر لے جدو آئے سن کسی نے کیا سی یارا غار ہی تے ویکھو دوجے نے کیا تیرا عقل کام نہیں کردا اگر ایتھے غار جو کوئی بندہ داخل ہوندا اے مکڑی دا جالا بھی ٹوٹنا سی تے کبوتراں بھی نے بھی ایتھے بیٹھنا جے کبوتر بیٹھے نے تے اے نشانی ہے کہ غار وچ تے حضرت ابو بکر کہہ رہے سن محبوب جی انہاں وچوں ایک بندہ بھی جھک کے ویکھ لے نا تے اسی پکڑے جاواں گے آسمان تو آواز لا تحزن ان اللہ معنا ابو بکر ڈردا کیوں ہے تواڈے نال تے سونا رب ہے تواڈے نال اور دعا کرو اللہ تانوں بیت اللہ چ لے جائے اونچی کہہ دیو اللہ بیت اللہ چ لے جائے تو اتھے رج رج کے دعاواں کریا کرو اتھے نہ سنگیا کرو کئی بندے میں ویکھے نے مکے جاندے نے لیکن اتھے کئی بد نصیب ایسے نے مکے جا کے بھی انہاں نوں بیت اللہ وچ نماز پڑھنا ہی نصیب نہیں ہوندی ہوٹل تے بیٹھے ٹائم ضائع کرو 10-15 دن 60-70 سال وچ تینوں 15-20 دن ملے نے رب منان لئی ایتھے بھی انہوں ناراض کردا رہے ہیں اتھے جا کے بھی ناراض کر رہے ہیں کئی آکھن گے ساڈی اس امام دے پیچھے نماز نہیں ہوندی میرا ایک بیلی سی خطیب کسی اور مسلک دا او دے بارے مشہور سی بھی اے نے اتھے جا کے نا امام کعبہ دے پیچھے نماز نہیں پڑھی تے میرا بڑا یار سی میں آکھے یار تیرے بارے ہے گل سنی انہیں آکھا جی بالکل گل ٹھیک ہے لیکن میں انج کردا سا اے تے غلط گل کردے نے بھی میں لیٹرینہ وچ وڑ جاندا سا لیٹرینہ وچ میں نہیں سا وڑدا میں انج کردا سا او دے پیچھے بھی پڑھ لیندا سا پھر اپنے حجرے چ جا کے بھی پڑھ لیندا سا جی اے دے پیچھے قبول نہ ہوئی تے او ہو جائے گی میں کہنا او ہوئی تے نہ او شاکے چ نہ ہوئی تے او اس وجہ تو نہ ہوئی کہ امام کعبہ جنہوں رب نے جدا انتخاب کیتا ہے جدا انتخاب رب نے کیتا ہے ساڈا یہ عقیدہ ہے وہ دے پیچھے نماز نہیں ہوندی اپنے گھر وچ کوئی نافرمان نوکر بھی رکھدا دعا کرو اللہ سب نو بیت اللہ لے جائے اللہ سب نو مدینہ منورہ دیا دیدار نصیب فرمائے اور اللہ انجدہ موقع لے آئے یا مکہ ہوئے یا مدینہ ہوئے تے روح پرواز کر جائے اللہ اکبر سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے پھر کہہ دو سبحان او ایک کمپنی دے نویں شیر نے ماڈل 2022 تے ٹلی جی نہیں گج کا سبحان اللہ سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے انج کر کے سجدے راضی انج کر کے کریے سجدے راضی خدا ہو جاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے سن میرے اے خدایا کردہ ہمیں دعاواں سن میرے اے خدایا کردہ میں اے دعاواں دیدار گھر تیرے دا انج کر کے میں بھی پاواں دیدار گھر تیرے دا انج کر کے میں بھی پاواں کعبے دا بوہا کھل جائے کعبے دا بوہا کھل جائے دربان لے کے جاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے مقام خلیل نیڑے پڑھدا ہوا نمازاں مقام خلیل نیڑے پڑھدا ہوا نمازاں دربان جو کھڑے ہیں دیندے پھرن آوازاں جڑے پہرے دار ہوتے کھڑے نا یہ دعا میں کی تھی مقام خلیل نیڑے پڑھدا ہوا نمازاں دربان جو کھڑے ہیں دیندے پھرن آوازاں اسود نو بوسا دین لئی اسود نو بوسا دین لئی عثمان جلدی آوے سونا خدا بلاوے
کعبے دے وچ بٹھاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے جد جاواں شہر مدینے جد جاواں شہر مدینے روزے دا بوہا کھل جائے جد جاواں شہر مدینے روزے دا بوہا کھل جائے درود و سلام پڑھن دا رج رج کے موقع مل جائے جد جاواں شہر مدینے روزے دا بوہا کھل جائے درود و سلام پڑھن دا رج رج کے موقع مل جائے مسجد نبی دے اندر مسجد نبی دے اندر پورا سا ہو جاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے سونا خدا بلاوے کعبے دے وچ بٹھاوے جدو اللہ بلائے گا تو پھر یہ نہیں بھی دولت کوئی نہیں پیسہ کوئی نہیں اور اللہ دی قسمیں ایتھے تے بڑے بڑے کوٹھیاں مربیاں جداداں والے انہاں نو فرصت ہی نہیں اپنے مال وچوں رب دے گھر جان نو تے کئی غریب تیاڑی کرن والے ویکھو گے یا مکے پھردے ہون گے یا مدینے پھردے جدو رب نے بلانا ہے نا تے ساڑی وہم و گمان وچ بھی نہیں ہونا یہ پیسہ کتھوں آیا ہے دولت کتھوں آئی ہے اللہ نے انج فضل اور کرم کرنا ہے تے اودو بلانا ہے جدو تسی رج کے دعا ہون تے آکھ دین بس جی آمین کہتی تے روڑا مکیا تے دلی دعا کریا کرو جدو دل دی گہرائی نال دعا کئی بھائی شکوا کر دین کاری صاحب بڑیاں دعاواں کرنیاں قبول نہیں ہوندیاں قبول کیویں ہون جویں دعا کرنی چاہیے تو میں منگے ہی نہیں ایک بندہ آیا سی نا حضرت عمر دے کول انہیں آکھا جی بڑیاں رب کول اکھاں منگیاں نے بڑیاں اکھاں منگیاں نے اکھاں نہیں ملیاں حضرت عمر نے آکھا چل ٹھیک ہے ہن تیرے کول نے 3 دن کنے جے 3 دن ہے تینوں اکھاں نہ ملیاں تے سمجھ تو بھی پھر گیا آئی جی اکھاں نہ ملیاں تے تیرا ساری قلم کر دینا تو دنیا تے رہ کے کی کرنا ہے ہن پہلے دن بھی ایستا ایستا دعا یا اللہ اکھاں دے دے یا اللہ اکھاں دے دے اللہ سونی اکھاں دے دے پہلا دن لنگ گیا اونی گہرائی نال دعا ہی نہیں ہوئی دوجا دن یا اللہ اکھاں دے دے یا اللہ ایک دن رہ گئی یا اللہ اکھاں دے دے عمر نے کیا سی 3 دن نے یا اللہ مہربانی کر مینوں اکھاں دے دے جدو تیسرا دن ہے نالے کمبی جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں ہندا یا اللہ اکھاں دے آج عمر نے آ جانی اللہ سونے اکھاں دے دے جی اکھاں نہ ملیاں تے عمر نے میرا سر قلم کر دینے روئی جا رہے اچانک سر سجدے وچ اٹھائے اللہ نے بنائی واپس کر دیتی ہے حضرت عمر آئے نا تلوار پھڑی دورو آئے ہاں دور عمر صاحب کی حال ہے امیر المومنین ٹھیک ہو ماشاءاللہ بڑے سونے ہو کیا بات ہے بڑی تہاڈی حکمرانی حضرت عمر مسکرا پے فرمایا ہاں انج مانگنا تو انج مانگ کے ویکھ تے پھر رب نہ دے دلی مانگ کے تے ویکھو اسی تو کہہ دینا یا اللہ رزق دے دے اولاد دے دے اللہ پریشانیاں تو یہ کی ہویا جدو پریشان ہیں دکھی ہیں بے اولاد ہیں رزق نہیں ہے پھر انج کیوں منگنا پھر انج مانگ جویں اس نبینے نے منگیا رو کے گڑ گڑا کے کمب کمب کے مانگ جدو تینوں منگن دا والا آ گیا پھر کدے بھی تو کسی دا محتاج ہوندا نہیں اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کے غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوانا پریشانیاں دور فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا الہ العالمین سترے گنہگار بندے سیاکار بندے خطاکار بندے اللہ سونیا ساڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما یا اللہ ساڑے ظاہر باطن گناہ معاف فرما کائنات دے ربا جتنی تیری ذات رحیم ہے اتنا ساڑے تے رحم فرما
یا اللہ جتنی تیری ذات کریم ہے اتنا ساڈے تے کرم فرما۔ اللہ سونیا جے اپنے ول تکیے تے بڑے ہی گناہ بڑیاں ہی غلطیاں اللہ گناہاں دے نال لبڑے تبڑے تیرے در تے آیاں۔ مالکا تیری ذات بڑی رحیم و کریم ہے، اللہ اپنی رحمت والا معاملہ فرما۔ اللہ تیری ذات بڑی رحیم ہے، تو رحم کرنے والی ذات ہے، کرم کرنے والی ذات ہے، معاف کرنے والی ذات ہے۔ اللہ ساڑے گناہاں نو معاف فرما، اللہ ساڑیاں خطاواں نو معاف فرما۔ یا اللہ سانو 5 وقت دا پکا سچا نمازی بنا، اللہ سونیا سانو توحید پرست بنا، اللہ بے اولاداں نو نیک نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ جتنے بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ نصیب فرما۔ جتنے میرے دوست احباب آئے بہت بڑا اجتماع، اللہ سونیا اپنی جائز حاجات لے کے آئے، کوئی دکھی ہے، کوئی پریشان ہے، کوئی بے اولاد ہے، اللہ کسے دا باپ فوت ہوئے ہے، کسے دی ماں فوت ہوئی ہے، اللہ اپنی اپنی حاجتاں لے کے آئے نے۔ مالکہ تو سب دیاں حاجات جاننے، اللہ سب دیاں حاجات ضروریات پوریاں فرما، اللہ سب دیاں دلی نیک تمنا خواہشات پوریاں فرما۔ یا اللہ اپنے گھر بیت اللہ دا دیدار نصیب فرما، مدینہ منورہ دا دیدار نصیب فرما، جامعہ تعلیم القرآن نو تا قیامت آباد ارشاد فرما۔ جتنے دوستانی ادارے نال تعاون کیتے اللہ سب دا تعاون کرنا اپنی بارگاہ اندر قبول فرما۔ اللہ ساڑیاں فصلاں اندر، ساڑے جانوراں اندر، ساڑے رزق اندر، ساڑیاں دکاناں اندر، مکاناں اندر خیر و برکت فرما۔ یا الہ العالمین بے گناہ قیدیاں نو رہائی نصیب فرما، کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما، سیلاب زدگان علاقیاں دے اندر جتنے لوگ دکھی نے سب دے دکھ دور فرما، پریشان غالب دیاں پریشانیاں دور فرما۔ جتنے لوگ فوت ہو گئے، کئیاں دے بچے فوت ہوئے، کئیاں دے ماں باپ فوت ہوئے، کئیاں دے بھائی فوت ہو گئے، اللہ سب دے درجات بلند فرما۔ مالکہ جو منگیا عطا فرما، جو نہیں منگیا ساڑے واسطے بہتر اللہ تو جاننے، بن منگے عطا فرما۔ میرے استاد محترم ماسٹر محمد مشتاق صاحب بیمار دے، اللہ انہوں نے مکمل شفاء کاملہ عاجلہ نصیب فرما، صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما، ظاہر باطن تمام بیماریاں دور فرما، کمیاں کوتاہیاں کمزوریاں تو درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ وآل بیتہ وذریاتہ اجمعین۔